علم کی باتیں سنو، علم کی راہ پر چلو، علم والوں سے ملے خوب عمل کرتے۔ اج دا جڑا موضوع مینوں سونپیا گیا ہے، نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین کریمین طیبین طاہرین دے فضائل۔ سبحان اللہ۔ موضوع بڑا ادا کہ الحمدللہ ثم الحمدللہ ساڈی 14 صدیاں دی تاریخ اس بات دی گواہ ہے، اور بے شمار کتب نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین کریمین دے فضائل و برکات، انہاں دے ایمان تے ذخیرہ کتب موجود ہے۔ اللہ پاک نے فضل فرمایا، اج ساڈی بھی ڈیوٹی لائی، اسی بھی نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین دی بارگاہ دے اندر دست بستہ خراج تحسین پیش کران گے اپنی علمی بساط کے مطابق۔ اللہ پاک مینوں حق بیان کرنے دی توفیق عطا فرمائے، سن سنا کے سانو عمل دی توفیق عطا فرمائے، اور اس باپ تو افضل دنیا کے اندر کیڑا باپ ہوئے گا کہ جندہ پتر امام الانبیاء ہوئے، جندہ پتر امام الانبیاء ہوئے، اس باپ کولوں ود شان کیڑے بندے دی ہوئے گی، اور اس ماں نالوں ود شان کیڑی ماں دی ہوئے گی جندہ پتر اللہ دا محبوب ہوئے۔ اور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، کاش ایسا وقت ہوندا کہ میں مسجد دے اندر نماز پڑھا رہا ہوندا، مصلی امامت تے ہوندا، جماعت کھڑی ہوندی تے پردہ چک کے میری ماں کہندی یا محمد، تے میں نماز توڑ کے ماں دی گل سن چلا جاتا۔ اس ماں دیاں شاناں، اس باپ دیاں شاناں کوئی دنیا تے ہے جڑا بیان کر سکے؟ تقریباً 92 کتاباں لکھیاں گئیاں نے، جنہاں وچوں 52 کتاباں عربی دے اندر نے، اور حضرت امام جلال الدین سیوطی رحمہ اللہ تعالی 6 رسالے 6 کتاباں نے صرف آپ نے لکھیاں نے، اور آپ دی علمیت اور آپ نو دا لقب جڑا ہے وہ ابن الکتب ہے، چونکہ آپ دے جڑے والد سن وہ بڑے زبردست عالم دین اور بڑا ذخیرہ کتب سی انہاں کول، اور جدوں مطالعے واسطے بیٹھتے سن تے آپ دی والدہ نو کہندے سن کہ وہ فلاں کتاب پڑھاؤ، فلاں کتاب پڑھاؤ، فلاں کتاب پڑھاؤ۔ وہ کتاباں پڑھا رہی سن تے اس دوران ہی اسے لائبریری دے اندر ہی حضرت امام جلال الدین سیوطی رحمہ اللہ تعالیٰ پیدا ہوئے، اس واسطے آپ نو ابن الکتب دا لقب دیتا گیا۔ اور اللہ پاک دا فضل اینا سی کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا قرب اور آپ نو حافظ الحدیث ہون دا بھی شرف حاصل ہے، اور یا شیخ الحدیث یا شیخ السنہ، اے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے خود خطاب عطا فرمائے نے۔ حالانکہ آپ صحابی نہیں، حضرت امام جلال الدین سیوطی صحابی نہیں، لیکن نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دا شرف اور سرکار دی محبت اور قرب اینا حاصل سی کہ تقریباً 75 مرتبہ کم و بیش آپ نو اینا کھلیاں اکھاں نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی۔ وہ شخصیت، انہوں نے 6 کتاباں 6 رسالے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین دے فضائل دے اندر لکھے، اور آپ نو یہ بھی شرف حاصل سی کہ جدوں کدی کوئی حدیث سامنے آنی تے پتہ نہ لگنا کہ حدیث دے اندر کوئی اضطراب تے نہیں، تے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم والے توجہ کرنی تے سرکار نے خود بنفسے ہی سامنے آ کے دسنا جلال الدین اے صحیح ہے کہ ایتھوں غلط ہے، یعنی تصدیق نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم خود فرما دے سن اس حدیث دی۔ اسی واسطے آپ نو بے شمار مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یعنی کھلیاں اکھاں نال یعنی زیارت ہوئی حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی۔ او علامہ جلال الدین سیوطی رحمہ اللہ تعالی، اور پھر
علامہ علوسی رحمہ اللہ تعالیٰ نے کتابہ لکھیا اور میرے اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ نے کمال ہی کر دیتا. آپ نے 18 دلیلاں پیش کیتیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دے ایمان اتے، جنہاں وچوں تقریباً 14 تو 15 صرف قرآن دی آیات نے. صرف قرآن دی آیات 14 تو 15 مقامات تو آپ نے لے کے تے دلیل پیش کیتی کہ اندے وچ بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دے ایمان دا ذکر ہے، اندے وچ بھی ذکر ہے، اندے وچ بھی ذکر ہے. اور نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین بارے عقیدے بارے 3 عقیدے معروف نے. ایک عقیدہ تے وے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے والدین کریمین طیبین طاہرین آپ موحد سن. موحد انہوں کہندے نے جڑا اللہ تے ایمان رکھے اور اس علاقے وچ نبی کوئی نہ آیا ہوئے، نبی نے انہاں تک پیغام نہ پہنچایا ہوئے، لیکن ہون او اپنی فطرت دے اتے وارث فعلاں دے نال خراب ہوندے، بندے پاک گناہ تھی جمدے نے، فطرت دے اتے ہون، فطری دین اتے. ایک عقیدہ اے وے. دوسرا عقیدہ اے وے کہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے والدین نو زندہ کیتا اللہ دے حکم نال تے کلمہ پڑھایا تے اپنی صحابیت دے اندر شامل داخل کیتا. اور تیسرا عقیدہ اے وے، او ویسے میرا دل نہیں چاہتا میں بیان کراں، لیکن چونکہ گل عقیدے دی بات ہے اور اس بات نو واضح کرنا بھی ضروری ہے. کچھ لوگ آٹے جو نمک دے برابر ایسے نے جڑے کہندے نے کہ نعوذ باللہ من ذالک نقل کفر کفر نہ باشد کہ سرکار دے والدین مشرک سن اور وہ جہنم دے اندر نے. تیسرا عقیدہ اے وے چونکہ اس عقیدے نال ساڈا تعلق کوئی نہیں. انہاں نے ویسے بیان حدیثاں تو بھی کوٹ کیتا ہے، قرآن دی آیتاں انہاں بھی بیان کیتیاں نے، لیکن جو دلو بہی کثیرم و یہدی بہی کثیرا، اللہ دے قرآن نے کہا ہے اس قرآن نو کچھ پڑھن والے گمراہ ہو جان گے، کچھ ہدایت پا جان گے. تو جیڑا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے عشق و محبت دی اینک لگا کے قرآن تے حدیث پڑھے گا، انہوں قرآن وچوں بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا صفتاں نظر آن گیا تے حدیث وچوں بھی حضور علیہ السلام دے جناب خد و خال تے حضور دیا صفتاں نظر آن گیا. بلکہ انج کہہ لو بنا عشق جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار، ان کو نہیں آتی بخاری. سرکار دے عشق تو بغیر تے بخاری پڑھی جائے سمجھ نہیں آتی تے رب دا قرآن کیویں سمجھ آئے گا. بہرحال اسی اج بات کرنی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین دے ایمان دی اور انہوں دے فضائل دی. اور میں سوچ رہا سا کہ گل کتوں شروع کراں. یعنی آپ دی جتنی بھی لڑی حضرت ابراہیم علیہ السلام حضرت آدم علیہ السلام تو لا کے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم تک آپ دے اس فرمان دے مطابق کہ میں پاک ریما تے پاک شلباں وچوں ہوندا ہویا آیا. یعنی میرے سارے ابے بھی پاک سن تے میری ساریاں ماواں بھی پاک سن. میرے سارے ابے بھی پاک سن تے میری ساریاں ماواں بھی پاک سن. انہاں پاکاں وچوں میں ہوندا ہویا آیا تے جڑا آپ بھی پاک ہوئے، ابے بھی پاک ہون تے ماواں بھی پاک ہون، انہاں دے بارے کوئی ایک گل آکھے کہ نعوذ باللہ من ذالک او جہنم دے اندر نے یا مشرک سن، ان دی پھر باتی ماری گئی ہے. اس لیے کہ خدا جب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے. خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے. ویسے ایک مولوی صاحب دی مینوں گل بڑی پسند آئی، کراچی دے نے، اے تے او دوسرے مسلک دے نے. انہوں نے کسی نے یہ سوال کیتا جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے والدین بارے دسو. انہوں نے کہا جی یہ مسئلہ چونکہ بڑا نازک ہے تے میں تسی اس بارے مینوں نہ ہی پوچھو تے بہتر ہے. تسی اس بارے مینوں نہ ہی پوچھو تے بہتر ہے، اس لیے کہ مسئلہ بڑا نازک ہے. او نہ ہوے کہ میں ایسی گل کہہ دیاں تے کل قیامت والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے جا تے مینوں شرمندگی ہو. مینوں دی گل بڑی پسند آئی تے گل دیوار اتنے بھی لکھی ہوئے چنگی لبے تو انہوں لے لینا چاہیے.